اسی مسلمان ہاں، اسی کیواں مسلمان ہاں، اسا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اللہ دے پاک پیغمبر دیاں بیٹیاں پیدا تھیاں، بیویاں نو برا بھلا نہیں آکھیا۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں کوئی بیٹا بیٹی پیدا نہیں تھی، انہاں نو طلاق نہیں دتی، انہاں نو طلاق نہیں دتی۔ میں بھی دعویٰ تہاڈا بھی دعویٰ، اسی محبت رسول اسی دا نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا دعویٰ، اسی عاشق رسول اسی اشارے ہوتے کٹ مٹن واسطے تیار ہاں، لیکن اشارے ہوتے تا مٹن واسطے تیار ہاں، اے دو حلوی دی پلیٹ آ ونجے تا اسی اپنا ایمان ڈول چھڑے نیا، کہ چھڑے نیا ایمان ڈول چھڑے نیا۔ اس واسطے میرے بھائیو رب نے فرمایا یا خلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اے مینڈی قدرت ہے، اے مینڈی طاقت ہے، اے مینڈا اختیار چل دے، اس دے اندر عورت دا کوئی اختیار نہیں، اس دے اندر کوئی عورت دا اختیار ہو نہیں کہ تو اس نو گھروں باہر کڑ چھوڑے، تو اس نو طلاقہ دے چھوڑے۔ تے بیٹا کیوں نہیں پیدا کیتا؟ رب نے فرمایا اے مینڈا کم ہے، میں بیٹیاں دیواں تاں میری مرضی، میں بیٹے دیواں تاں میری مرضی، میں بیٹے تے بیٹیاں رلا کے دیواں تاں میری مرضی۔ میرے کول پچھن والا کوئی نہیں، میرے کول پچھن والا کوئی نہیں۔